نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا ایویں نہیں کریدا غیراں دے در تے سر نہیں جھکیدا نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا اللہ اللہ در اس خدا دا ہے ہر در تو آلہ در اس اللہ دا ہے ہر در تو آلہ فرما گیا کہ سنا کملی والا عربی مٹھے دا دل نہیں دکھیں دا عربی مٹھے دا دل نہیں دکھیں دا غیرات درتے سر نہیں جھکیں دا نادان بندیا ایویں نہیں کریں دا نادان بندیا اللہ اللہ مانگی اس اللہ تو جو مشکل کشا ہے مانگی اس اللہ تو جو مشکل کشا ہے سارے جہانا دا حاجت روا ہے ہر دکھ دے اندر اون کو سڑیدا ہر دکھ دے اندر اون کو سڑیدا غیرات درتے سر نہیں جھکیدا نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا قرآن ہے اللہ اللہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہم النار وسيصلون سعيرا